جی السلام علیکم سب دوستاں نوں جی۔ اسیں کھڑے آں جی ایس ٹائم سمندری روڈ عبداللہ پل دے اپر۔ لہندے پنجاب چینل دی طرفوں تہانوں ساریاں نوں خوش آمدید۔ آہ دیکھو جی، ایہہ عبداللہ پل دے اپر کھڑے آں تے آہ روڑا پوایا سی جی ایہناں نے، فرخ حبیب صاحب MNA نے اپنے کھاتے چوں۔ تقریباً ایہنوں جی 2 توں 3 مہینے ہو گئے آ تے ہلے تک روڈ کارپٹ نئیں ہویا۔ ایتھے ہر ٹائم گھٹا اڈدا جی، دکاندار بڑے وی پریشان آ، اس توں بعد مسافر بڑے پریشان آ۔ تے فرخ حبیب صاحب دی گزارش عرض وا جی، ایہہ ضرور سنن جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی رائے اے تہاڈی جی ایس روڈ دے بارے جی؟ جی، ایسے روڈ تے ساڈا ایتھے رکشے کھڑے ہوندے آ، پھل فروٹ دے اڈے آ، ایتھے گھٹا ای بہت اڈدا، ساری دیہاڑی گھٹا ای جھاڑدے رہندے آں۔ بیماریاں لگدیاں، سو بیماری گھٹے نال لگدی اے۔ فرخ حبیب صاحب نوں کی گزارش کرو گے تسیں؟ مہربانی آ اوہناں دی، آہ سڑک کارپٹ کر دین۔ کارپٹ۔ ہاں جی جناب سر۔ جی السلام علیکم جی۔ سر جی، گل ایہہ اے کہ 3 مہینے ہو گئے آ، ایہہ روڈ نوں پٹ کے چھڈ گیا رستے دے وچ ای۔ اچھا۔ تے مٹی اینی اڈدی آ، لوک بہت پریشان آ، اسیں آپ خود بڑے پریشان ہیگے آں۔ تے مہربانی اے جی MPA، MNA صاحب دی کہ اوہ ساڈے کول ووٹ لے کے ساڈے علاقے دے وچ ساڈا حال چال وی پچھنوں آوازار ہو گئے، نہ ساڈے کول آئے آ سانوں پچھن واسطے۔ مہربانی ایہناں دی کہ ساڈے ول دیکھن، ساڈی ایس روڈ نوں تعمیر کرواؤن تے سانوں ایس بیماری توں۔ ہاں جی، آہ گوشت والے دی وی پھڑو۔ ہاں جی رانا صاحب، تہاڈی کی رائے اے روڈ دے بارے جی؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر جی، گل ایہہ اے کہ روڈ تے گھٹا بڑا وا، سارے گوشت دے اتے پیندا، سبزی دے اتے پیندا، فروٹ دے اتے، منٹ منٹ بعد پانی سٹ سٹ تنگ آ گیا۔ چنگا بھلا روڈ سیگا، اوہ پٹ کے تے ٹھیکیدار صاحب چلے گئے آ۔ مڑ کے اس توں بعد بنان ای کوئی نئیں آیا۔ کہندے سی کہ اجے خاکہ خوکا پے جوگا، 10 دناں بعد بن جوگا۔ تے مڑ کے اس توں بعد نہ کوئی پچھن والا، نہ کوئی دسن والا۔ گھٹا اڈ اڈ کے کوئی دمے دا مریض آ۔ تہاڈی ویڈیو صرف سدھی فرخ حبیب کول جانی اے۔ کوئی دمے دا مریض آ، کوئی بیمار آدمی آ، کوئی جا رہیا، کوئی آ رہیا، کسے دی گڈی پنچر ہو گئی روڑا لگ کے، کسے نوں کچھ ہو گیا، کسے نوں کچھ ہو گیا، وچارے سارے بڑے پریشان آ۔ تے برائے مہربانی کر کے اوہنوں کہا یار، جیہڑا وی اے نا، ایہنوں روڈ نوں کمپلیٹ کر دے، بس مہربانی۔ بڑی مہربانی، شکریہ جی۔ ہاں جی چاچا جی، تسیں کوئی رائے دینا چاہو؟ لؤ جی فرخ حبیب صاحب، سن لؤ جی، لوک بڑے تنگی دا شکار آ۔ اوہ تہاڈا بورڈ لگیا پل دے اپر، وارث عزیز تے فرخ حبیب۔ کم تسیں اک آنے دا نئیں کیتا، مگر بورڈ تہاڈا لگ گیا بہت وڈا۔ خدارا خوف کرو، دوبارہ تسیں الیکشن چ ووٹ لین آنے آ تے لوکاں دے کم کرو اوتھے۔